ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی مرے دا تے مکرے دا دارو کوئی نہیں۔ بندہ دسدا پیا سی بھئی مجھ دتی چا کارے تے وپاری نوں، تے اوہ مڑ پیسے کوئی نہ دیوے۔ اخیر اوہنے اک ضمانتی دے دتا۔ تے ضمانتی دا ایہہ کم ہوندا ہے بھئی اگوں ڈیون نہ ڈیون، اوہ ٹائم دے اُتے اوہنوں دینے ہوندے نیں۔ تے اج کل دے ضمانتی ایہہ نیں بھئی کوئی چار آنے گھٹ لے لے، تے لے تے کوئی آپ کھا گیا تے کوئی اوہ کھا گیا، تے جیہندے دینے اوہنوں گدھی گیڑے پائی وتیا۔ اوہ بندہ ٹائم دے اُتے گیا پیسے لون، تے اس اوہنوں آکھیا بھئی ضمانتی نوں پیسے دے، تے اوہ ضمانتی پیسے تاں کھا گیا۔ اوہنے آکھیا بھئی اوہ نا اوہندی مجھ بیمار ہو گئی آہی، تے اوہ وچارے دی مجھ مر گئی تے اوہنوں گھاٹا پے گیا، تے کوئی چار دے ہور ٹائم دے۔ لے بندہ پچھے بھئی مجھ میں تاں جیندی دتی آہی، ایہہ تاں ضمانتی پیسے کھا گیا، ایتھے آہدے کونی معافی دیندے۔ اوہ جیویں کوئی بندہ سی تے باہر دے ملک کم کردا، تے اوتھوں اوہنے کوئی 2 لکھ روپیہ گھلیا بھئی ابا اوتھے کوئی کم نکا موٹا چھیڑ۔ لے اوہ اوتھے ابے ہوراں وڈا حقہ تے چنگی وڈی بوری تماکو دی تے آن عیش کیتی تے پیسے اڈائے تے کھا پی گیا۔ اوہ چرکا جیہا بندہ آیا نا تے آیا ہویا ملیا گلیا تے اس پچھیا بھئی ابا کوئی کم چھیڑیا ای؟ ابا چپ۔ اس مڑ آکھیا بھئی میرے ہتھاں تے تاں چھالے پے گئے نیں کم کر کر کے، تے کوئی کم کیتا ای تے مینوں وکھا۔ ابے ہی منہ ڈینگا کر کے تے حقے دا گھٹ بھریا۔ آکھے، ابا، 2 لکھ دا تماکو ہی پی گیا۔